میں شیر کدھر گیا؟ کمرے چ۔ اوتھے۔ میرا پترو، تیرے نال گل کرنی اے، میں دو ترے واری کرن لگا تے توں ایں بڑا کاہلا کاہلا ہوندا نکل جانا ایں۔ کرو ابو جی، دسو، حکم کرو۔ ہن جیہڑا کرن والا او کروں اے اسی۔ تیری ہن شادی کروں اے نادیہ نال۔ تے میں زبان دتی ہوئی اے۔ تے میں آہنا بھئی کل وی کرنا، اج وی کرنا، بہتر اے بھئی اج کجے کنی اگلیاں دی دھی ولیٹ لے آویے۔ تسی گل کر لئی اے؟ تے میں پیا آہنا کہ کل وی جواب دینا تے اس نال بہتر اے اج جواب دے چھڈو، میں کوئی نہیں کرنا۔ میرا پت، تینوں کی ہو گیا اے؟ مینوں پہلے دن توں نہیں چنگی لگدی تے نہیں چنگی لگدی۔ میرا نہ ارادہ اے اوندے نال کرن دا، نہ میرا ذہن ضمیر اس نال رلدا اے، نہ میری سوچ اس نال رلدی اے۔ جیہڑا بندہ، تسی مینوں ایہہ دسو بھئی ایتھوں 5 کلومیٹر دور بیٹھا اے، مینوں ایس ٹائم نہیں وارے چ، او میرے کول آ جاسی تے مینوں وارے چ ہوسی، یا میں اوندے نال ایہہ نبھا کر لیساں گیا؟ فرزانہ، اینوں دس، او سال 1.5 سال دی اے جدوں میں 1000 روپیہ تلی تے رکھ آیا۔ او 1000، میں اتھوں توں 5000 لے لا میرا پیو، او تینوں 1000 دا اگر کوئی رولا پیو اے تاں۔ او بچیاں والی گل نہیں کریندی، جیہڑی زبان کریوے نا، تے دھیاں دے کم وچ نہیں مڑو ہیرا پھیری ہوندی۔ میرا پوترا۔ کسے دی دھی نوں 1000 دیوے مڑ تے آکھیوے بھئی میری تاں ہو گئی اے۔ تے میرا پتر، چھویر چنگی اے۔ تے کی اوہ چ کمی اے؟ میں آہندا پیا او ماڑی اے۔ میں نہیں پسند، میرا نہیں ذہن کم کردا۔ تھوڑا جیہا رنگ ای کالا ای سکی اے۔ کالے رنگاں چ گھت کے کھانا ہوندا اے۔ کالے رنگ والی تے گل ای کسے نہیں کیتی، توں ایویں رنگ ول بھج وگیا میرا پیو۔ تے مڑ کی، ہور کی مسئلہ تینوں بنیا کر؟ تینوں جوہری ہوئی پڑھدے اس کالی تے کوڑی۔ نہیں میرا پیو، ویسے نہیں، اک بندے واسطے نا دل کر پوندا بھئی ایس نال میری شادی ہو جاندی یا ایس نال میں بیٹھا ہواں، ایندے نال میری دوستی ہووے آ، تے میں بڑا خوش ہوواں۔ میں یقین کر جاؤ اوندے بارے سوچاں تے میں نہیں خوش ہاں کہ میں اوندے نال شادی کراں۔ تیرے نال بیٹھی ہوئی نا، جے تینوں اتوں کوئی گل کرے تے بیشک دے پیو نوں ایتھوں پھد لے بھئی میں فلانا بندہ گل کرے۔ دنگاچے والے کیہڑے فیصلے ہوندے نیں جیہڑے کر چھڈدا اے بندہ؟ ایہہ تاں مسلط کرن والی گل اے مڑ۔ او ماں پیو ہو تے اپنی جنیندے پئے ہو نا، بھئی ایہہ اولاد اے، اساں اینوں جیویں درونا ایس دروی پونا۔ پتر، ایہہ دس بھئی ہن تینوں پڑھایا لکھایا، جس توں 10ویں پڑھدا میں اسے چڑھایا، توں آکھیا میں 16 کرنی آ۔ میں آکھیا ہلا جیویں میرا پوترا آہندا ہوویں، نہیں تاں ساڈا زمیندارا اسی او کر لوی آ، گزارا اگے وی ہوندا پیا تے ہن وی ہوندا رہنا۔ توں آکھیا میں 16 کرنی تے میں او تینوں 16 کرائی۔ انہاں احساناں دا بدلہ ایہہ ای اے نا، تے مڑ پا دیو میرے گل مڑ، ٹھیک اے مڑ۔ جانور بنا کے نا، تے میرے گل پا دیو مڑ، میں نبھا جاساں چپ کر کے گنگ مال بن کے مڑ۔ ہور کی ہونا اے؟ میں نکل کے تے جاندا پیا، جو تہاڈا دل کردا ای نے نا، تسی او کر چھڈو۔ ایہہ تے نہ پرنیون والی گل ہوئی تے نہ کرن والی گل ہوئی، ایہہ تے گل تکائی نہیں۔ کیوں نہیں لیندا او چھویر نوں؟ اونوں سمجھانا ای، اونوں آکھنا ای آ۔ تے میں ہن اونوں کی آکھاں؟ تے ہن ماشاءاللہ جوان اے، اونوں نہ میں مار سکنی آں۔ اونوں ماراں وی تے لوکاں آکھنا جوان پتر اے تے اتھے ہتھ چکی بیٹھی ہاں۔ انج ہن اسی نے آکھنا ای کوئی نہیں اینوں، اوندے بیلیاں نوں آہنے آں۔ تے او اونوں آکھسن گے، اسی اے ماں پیو دے پسند دا رشتہ اے، پسند دا اس کوئی نہیں کرنا، اوہنے اپنا پسند دا کوئی کرنا ہو۔ کرسی، کرسی، کیوں نہ کرسی؟ ہلا تے کھوتے دا کی کم اے، بیڑی تے نہ چڑھے، اس کرنا ہویا۔ ہلا تے دے رکھ آویں جا کے مڑ۔ جے کرسی تے کرا چھڈو۔ ہلا اٹھی چاہ پکا، میں میرے سر نوں پیڑ نہ چڑھ۔ ہلا۔ او وی اوہدے نال دی اے، جیہڑی گل تے شروع ہو جائی، ایہی کرنی اے۔ نادیہ بہن۔ جی بالا۔ باہر آویں نا بالے۔ آ گئی آں۔ کوئی نہیں گئے اج کم تے، خیر ہووے؟ کوئی نہیں بالے، کم تے جاونا، اج لیٹ ایویں ہو گئی اے۔ تے مڑ میں آکھیا چلو اج دی چھٹی کرینا۔ ہاں، تے نالے روٹی شوٹی پکا لئی؟ ہاں، روٹی شوٹی تاں میں پکا لئی آ۔ تے دوسرا ایہہ ہے بھئی، اک تاں سکا بالن جیہڑا ہا نا، او تاں ہے ختم ہو گیا۔ تے سینیاں تینوں پتہ ہے بلدیاں ای نہیں ہن۔ اک سردی ہوندی ہے تے میں بہوں ذلیل ہوندی ہاں۔ کم تے توں اگے کوئی نوں گیا، میرا دل پتہ کی بنیا کھلوتا ہے۔ ایں نکلدے آں اج دی او رکھ ہے نا، ہاں، ہاں۔ کوئی بھن بھن لیندے آں لکڑی۔ ہاں، او اج بھن لینا تے میرا دل ہے کال جیہڑا ایالی ایتھے آونا ہے، اون میں کسے ڈھنگ نال کوئی رکھ شک چھنگا لوے، چلو سک سک جاسے نا۔ چلو، او تاں بعد دی گل اے، جاندے آں ہنے۔ میں گل ایہہ کرنی آئی بالا کہ زبردستی دے جیہڑے ہوندے نا رشتے، او کوئی نہیں ہوندے۔ تے گنگ مال نوں ایویں زبردستی واڑو نا، ڈالے چ، تے او وی بد دعاواں کڈھدے ہن۔ دعاواں کردا۔ گل کرن دا ایہہ مطلب ہے بھئی حالے تیکر رشتہ احمد شیر نال میرا منگنی دا ہویا۔ منگنی ہوئی ہوئی ہے۔ تے او ساڈے وڈیاں کیتی آ۔ ہاں۔ اسی کوئی نہ کیتی آپ رویں۔ لیکن جتھوں تیکر میرا تجربہ ہے نا، یا میرا دماغ آہندا ہے یا دل آہندا ہے، اس بندے دا نا دل کوئی نہیں ہے میرے نال شادی کرن واسطے۔ تے میں ایہہ آکھساں بھئی بالا توں انہاں نوں جواب دے جا، میری جتھے قسمت ہوئی میں پرنی جاساں۔ کملی بھین، ایہو سوچن دی بیٹھیاں اندر۔ او میری گل سنو، تتا سرکیا منہ سڑدا ہے، تے ایہہ گل نہ توں کر، غلط گل تے لگ کھلوتی ہونا۔ بالا، میں غلط گل نہیں کردی پئی، تینوں ایہو گل کل نوں میری صحیح لگنی ہے۔ ویکھ، حالے تیکر میں اس گھر وچ گئی کوئی نہیں ہاں، حالے اوندے نال میرا نکاح کوئی نہیں ہویا۔ تے او اس کاروبار تے لگا ودا ہے، مینوں او پسند نہیں، کالی ہے، میرے نال ٹرسی، میری بے عزتی ہوسی، یہ ہے وہ ہے۔ تے جس ٹائم میں اس گھر وچ وگ گئی، اس ٹائم میرے نال بھلا کی ہوسی؟ کدی سوچیا ای؟ آ میری بھین، بندے سولے جاندے، جدوں پرنی جاندے نا، ادوں بندے سولے جاندے، انہاں نوں پتہ ہو جاندا بھئی میرا گھر بن گیا۔ تے نالے مینوں ایہہ دس، او مرن والا جیہڑا پیو وے نا، اس ادوں میں کولے بیٹھا موں، جس لے اس ہاں کیتی آئے بھئی میں نادیہ اسے گھر دیونی ہے۔ بھلا مویاں نوں کوئی نوں ویندا۔ جدوں مر جاندے نے نا، ادوں رشتے وی ختم ہو جاندے نے۔ تے اج کل جیہڑا ساڈا معاشرہ جا رہیا ہے نا، دور تاں میری بھین ایندے وچ ایہی ہے کہ ہر کوئی اپنیاں پسنداں کیتی ودا ہے، نالے انسانیت گھٹ تے خوبصورتی لوگ زیادہ پسند کردے ہن۔ تے اس واسطے میں تیرے نال ایہہ گل کیتی ہے۔ انہاں گلاں دا اگے کوئی نہیں پتہ میری بھین، توں مینوں ایہہ جگا چھڈیا۔ تے نالے میں ایہہ گلاں اگے سنیاں وی نہ، نہ اج توں وی مینوں دسنی ہے۔ تے میں جانا پریمی کول تے میں اس نال گل کرینا بھئی یار بدھیاں تاں واس نہیں وجدے، بھئی ویکھ جدوں تیرا پوتر ای نہیں منیندا، او وی موڑاں تے لگا ودا۔ تے موڑے مینوں اگر او من وی جاندا ہے اپنے ماں پیو دی وجہ نال یا جس وجہ نال وی، تے کل نوں او میرے نال غلط رویہ کرسی، مینوں بلاسی نہ، منہ نہ لاسی، صرف میں ناں دی بیوی بن کے اس گھر وچ رہساں تے مڑ وائی۔ نہیں، ایہہ تاں گل نہیں میری بھین۔ تے دوجا، میرا تے دل ایہی ہے، منگنیاں ٹٹ جاندیاں، توں انہاں نوں جواب دے۔ میں اج میری بھین نا، میں توں ایہہ گل کیتی ہے، مینوں وہم لگا بیٹھا۔ میں اج پریمی نال اس نال کرینا جا کے، بھئی مائی ساڈا سانجھ کوئی نوں، توں اپنا ڈٹھا کر۔ مڑ ٹھیک ہے؟ ہاں بالا۔ ہاں۔ تے توں ایہہ تینوں دسیا کہیں؟ دسیا کی، وجدے ڈھول ہر پاسے سنیندے رہندے نو، تے تھیں دے وچ تاں ہلا ہلا ہوئی ودی ہونے نال، بھئی احمد شیر ایہہ کردا تے میری بھین، منگنی دی وی ہلا ہلا ہوئی وتی ہے علاقے دے وچ۔ چلو۔ او وی بندیاں نوں پتہ ہے بھئی منگنی نادیہ دی ادے احمد شیر نال ہوئی ہوئی ہے۔ تے میں اج میری بھین اس گل دا سارا نچوڑ کڈھ کے نا بھئی گل ہے کیویں۔ اچھا ٹھیک ہے، جاؤ تسی۔ تے میں اتنی دیر نوں کم شم کر لواں۔ ہاں۔ تے اور ہنے آٹے وے مڑ لکڑی آ۔ میں ہنے پیا آمنا، میں جاونا، میں اس کول چار حرفی تے گل ہے، میں اس نال کرنی تے بالی میں ہنے آمدا پیا۔ کہاڑی شہاڑی تیار رکھ تے میں مڑ جانے آں رل کے۔ اچھا ٹھیک ہے۔ جا، جا توں میری بھین۔ اچھا، گل تاں چھوہر جیہڑی کیتی ہے، گل میں جا کرینا، متاں انہوں پریمی ایہو جا جو آکھے بھئی نہیں، چھوہر دے دل وچ کوئی بے ایمانی ہے۔ کریندا گل، ہاں۔ اچھا سنا، مشیر تے بہوں کملا ہویا، پر چلو کوئی نہیں، ساڈا تے بھرا، اسی لگے جاندے آں چاچے لگا۔ تے مجھے کہ سمجھا چھوڑدے آں، مشیر تے کوئی نہیں دے لو۔ بیٹھے ہو؟ ہاں، میری دھی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ کی حال ہے؟ ہاں، چھورا۔ ٹھیک ہو؟ ہور؟ ٹھیک بہت جی۔ ویکھ لو چاچا، تہاڈی کڈی لمبی زندگی آ۔ ہن سنن پیا نام چلیے چاچی لگا۔ ہاں۔ تے ہک کم آئے تہاڈے نال، نکا جیہا ریکویسٹ آئے، بلکہ کم تاں نہ آئے۔ جگہ جا اگوں رکھنی آئی۔ جوان بھیڑے ہوندے، جب تساں جانا تو میں جو آ گیا۔ بالکل۔ چاچا، کوئی چاہ پانی؟ نہیں، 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 نہیں۔ آ، ہن چاہ دا گھٹ بنا لے۔ نہیں، نہیں، نہ، نہ چاہ۔ جدوں پینی ہوتا ہے، میں اپنے آپ نہیں پی لیندا۔ اچھا چاچا، گلاں ہوندیاں کرن نوں، آ رب تو گیا، آواں موں تیرے آلو۔ ہاں۔ جیہڑا احمد شیر ہے نا، اوندا جو دل کوئی نہیں شادی کرن واسطے او نادیہ نال۔ تے توں کیوں دھنگی اوندے گل پیندا پیا؟ او ایتھے آ کے ہن تک روونے رو رو کے گیا، بھئی تسی میرے پیو نوں سمجھا چھوڑو بھئی، او میرے گل نہ پاوے، مینوں پسند کائی نہیں۔ اسی تم تو بہن بھرا تیرے لاؤ واسطے بھائی ہے نا، پر جاندی کر توں آ ضد دو۔ کل نوں کوئی مسئلے مسائل بنسن، زندگی بسر اس کرنی ہے۔ آصف، مینوں ساری سور لگ گئی ہے۔ میرا پتر، ہک دسو، ساڈی بلادری چ کسے نال وی نہیں بندی۔ نہ پھوپھی نہ ماسی۔ ہاں۔ گل پتہ کی اے، جدوں بندے کولوں آ جاندا نا پیسہ، پچیندا کوئی کوئی اے۔ بالکل۔ جدوں دے سانوں اللہ دا شکر ہویا نا، ساڈی ساری برادری نا ساتھوں پراں ہو گئی اے۔ کجھ دشمنات، کجھ ساڑ تے کجھ انہاں چ، اساں تاں کدی کسے نال ایہہ سوچیا ہی نہیں۔ حسد کردے نا۔ میں اتھے احمد شیر، ایہو پت، ایہو ترکہ اے، سارا کجھ میرا ایہو اے۔ بالکل۔ گل کرن دے مقصد اے، اوتھوں ذری تھڑکے نہ کدی کسے ال نہ گیا، نہ آمے کیا، نہ احسان لے ال، نہ احمد خان کیا ال، نہ محمد خان کیا ال، کسے گھر آلے نہیں جاندا۔ ایتھے تہاڈے کول ساہ لیندا اے۔ بالکل، بالکل۔ ہن تھوڑی دیر پہلے کیتا اے۔ جو میری بہن ثنا، جو میری بہن ثنا، جو میرا بھرا آصف، جو میرا بھرا، تعریفاں ہی کردا رہندا اے۔ بالکل۔ تعریفاں کر کر کے تھکدا اے۔ ایہہ دسو، میں کہیں دے بوہے تے جاواں تے کہیں نوں آکھاں، میں وی تہاڈے کول ہی آؤنا۔ سو بسم اللہ، تسی ساڈے سر اکھیں تے، تسی پیو ہو، چاچا، او اپنی جگہ تے، توں اپنی جگہ تے، تیری عزت تساں زیادہ اے۔ جے اگر او ساڈا بھرا اے تے توں اوندا پیو اے۔ میں نا، میری دھی، آ مڑ مڑ آکھو تاں منت کراں۔ نہیں، نہیں، چاچا، چاچا، کی اے؟ میں اونوں ڈاڈھو نہیں بول سکدا، ہن میرے جیڈا اے، نہ ہن میں کاوڑ نال کوئی گل کر سکنا۔ میں ہن اس توں آکھن آیا، مہربانی کریو تے اونوں نہ منت کرو، کیویں ایہہ میں کم تہاڈے کولوں ہویا ہویا لینا اے، میں نہ کائی نہیں سننی، ہاں سننی اے۔ ہن میری عزت ایہہ رہندی اے، او چھوہر لوڑی جیہی آ، چھوٹی جیہی آ اس، جس ویلے میں 1000 روپیہ تلی تے رکھ آیا تے منہ چوں ایہہ آکھیا بھئی ایہہ اج توں بعد دھی میری اے۔ میں گل کر کے آیا، گل جیہڑا سیانا بندہ ہوندا اے نا، سر لہہ جاوے، پگ نہ جاوے۔ جی، بالکل۔ میں گل کر بیٹھا، میں ہن منت تہاڈے کول ایسے توں کردا پیا بھئی اونوں سمجھانا نے، تے ہر صورت سمجھانا نے، تے او ہاں کرے، نہ نہ کرے، جے نہ کرسی، تے پتہ نہیں کیندا کی ہو۔ چاچا، ایہہ تے تساں سانوں نا، تے ویکھ جا رولے پا چھوڑیا، او سن تیرے گلے تے توں ہن سانوں گندا پیا ہوندا اے۔ پر سانوں توں پہلے او نہیں، باقی بھرا اے، میں منت کرساں۔ جے نہ منیا تے میں ساڈے ہتھاں تے پانی وگا چھوڑیسی، اوہی اے نا مڑ۔ سلام تجھے ساں اے۔ اونوں جا کے منت ترلا کردے آں، بھائی ثنا تے میں دوویں جا کے اونوں آکھساں، دوویں بھین بھرا جیساں، اوندی منت وی کرساں، اونوں آکھساں، یا ایہہ رشتے واسطے ہاں تے کر، یا ساڈے ہتھاں تے پانی وگا۔ ہن ہک کم تاں کرسی سہی۔ تہاڈی من لینی سو، تہاڈے مگر پتریراں نال لڑ پیا نا، بالکل۔ کھڑوتا رہیا نا، ہاں۔ چوک چ کوئی آیا، سد مریندے رہ گئے۔ تے مینوں پتہ اے او بندہ تہاڈی اے۔ اچھا چاچا، گلاں ہوندیاں رہسن، ٹینشن نہ لو۔ آؤ چلیے گا، چاہ پکیندے آں، گھٹ پیندے آں، ٹھنڈ بڑی ہوئی۔ چاہ میں ٹکٹ کھیت چ آ۔ او میں مڑ بڈھا بندہ۔ چل ثنا، چاہ بنا سی، اوکے۔ گل سن، چاہ میں تاں پیساں جے ہاں کرانی۔ ہاں، اوکے۔ او میری دھی، تیرے بڑے آکھے لگدا اے، تہاڈیاں بڑیاں ہوندیاں نیں۔ چاچا۔ اوتھے جدوں پرسوں مونگ پھلی لے کے آندا پیا نا تیرے ول، تے میں بہن کول جاندا پیا، مینوں اس ویلے دا ہی پتہ ہی آ کہ کوئی نہیں۔ ہاں، ساریاں گلاں تہانوں دسدا رہندا۔ ہاں، میں دسدا۔ چلو کوئی نہیں۔ چل بنا چاہ، ہاں، چلیے، چاہ پیو۔ پتہ نہیں کدے وگ گئے نو۔ کہندے پئے ہونی آج۔ کی حال ماسی؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ ہور سنا ملنگ؟ اللہ پاک دا احسان شکر ہے ذات پاک دا۔ سنا۔ اللہ پاک دا احسان شکر ہے، چھوہر گھکدی ہے، تہاڈیاں دعاواں ہونیاں چاہیدیاں۔ تے گل میری سن۔ اے اگے وی آہدے ہن بھئی شالا بھکھ رجے کوئی نہ۔ تسی او بھکھے رجے۔ تے گل اے کہ پتر نوں سمجھا لا، پورے علاقے دے وچ او ایہو ڈھنڈورا مچائی ودا ہے بھئی میں نادیہ کائے نہیں لینی، میں کائے نہیں لینی۔ اس توں سانوں سوہنے وی جال جاندے نے، پر ہک مینوں مجبوری ہے۔ مینوں پیو مرن والا آکھیا ہے بھئی رشتہ تو اٹھا ہی دیونا۔ تے اونوں آکھ زبان اپنی بریک چ رکھو۔ ملنگی، او تاں چھوہراں والا کول اے۔ جو اساں کرنی ہے نا، ہونی تاں اوہو اے۔ اللہ، او چھڑا مریندا، ماری رکھے۔ کی چھڑا مریندا پیا؟ اجے تے ہور سانوں ساڈی عزت دی پورا چک چک کے بدنامیاں کرنے۔ بھئی او چھڑا مریندا، ایڈا تیرا پتر نپل پیونا۔ کجھ نہیں ہوندا۔ کجھ نہیں ہوندا۔ اساں آکھنا نا، او انہیں گل من لونی ہے۔ نہ منہ، نہ متھا تے جین پاڑو لتھا، نہ اوہدی شکل ہے، نہ اوہدی وجہ ہے۔ تے او الٹا میری بہن نوں بدنام کیتے والا، جتھوں نوں حسن مانو جلے، اتھے پرنی جاوے۔ ٹھڈا رہو ملنگی، ٹھڈا رہو۔ ٹھڈا رہو، اجے تے میں ٹھڈا رہنا پیا۔ اللہ دے بندے، مسا بھیڑا کنجراں کیتا، میں تاں دیکھ پچھوتا، مینوں انج پتہ ہوندا نا پیا لوسی انج، تے میں تہانوں رشتہ دیونا ہی کوئی نہ۔ ہلا ملنگی ٹھڈا۔ چناں ورگی میری بہن، تساں آکھ تے جناب جی پورے بازاراں نوں بدنام کر چھڈیا۔ کیا بدنام کیتا؟ کسے وی کوئی نہیں کیتا۔ ایویں توں او بدنامی ایہو وے، بندے بندے کول آندا ودا، میں او کائی نہیں لینی، میں او کائی نہیں لینی، میں کوئی ججاں دے گھر پرنیونا۔ جدوں ہو جاونا سو نا، تے ٹھڈیا پے جاونا سو۔ اجے ہن انجے آندا پیا۔ توں ٹھڈیا اونوں کر لا، پر سور کی جانے سلاماں نوں، جیہڑا اس ٹھڈاونا مینوں سارا پتہ۔ توں کر کے اودے نال ویکھ لا، بئی چاند مکھن اتھے ملنگی ہی آیا۔ او آیا گل کر کے، جے سدھا ہوندا تاں ہووے، جے نہیں ہوندا تاں کدوں ول گھر پرنی جائے، ساڈا چکا چھڈ دے۔ نہیں ملنگی، اساں تے اپنی دھی لے آونی، اساں ہور پاسے کوئی نہیں چھوہر پرناونا، ٹھیک ہے نا؟ تو پریم خان کدے گیا ہویا؟ او باہر نکلے۔ او تاں سدا ہی اچھلیا ہویا ہوندا ہے، اونوں کوئی شعور ہے بئی کوئی بندے گھر آونا ہے یا کسے کوئی گل کرنی؟ نہ، ہن میرا گھر ہی نہیں دسیندا، میں اس کنجر دے میں گھر جاواں، میں جو تے پوتر وی آیا ہویا۔ اوئے ہوئے، آمدا تے تینوں ٹکر لیسی۔ اونوں آکھیں میری گل آ کے سن جاوے، میں اس نال کرنی، میں تیرے نال ہن میں کوئی نہیں جھگڑا لاونا۔ ہلا چلو، ماما شیر نوں وی سمجھا۔ آن تساں بندے بندے کول ساڈا چا گپڑا بنایا، ایسا بھیڑا کیتا ای کنجراں، میں الٹا دیکھ تے ویر ویا چلیا تہاڈے نال۔ ایڈا تہاڈا سوہنا اشناک چھوہر، کسے نہ کھاتے دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، پتہ نہیں اس نوں مرچ کے شے دی لگی پئی۔ بھئی چھوہر میرا، او نہ آندا وی رہوے تے بھلا اسی او کوئی نہیں کرنا رشتہ۔ پتہ نہیں کیہو جیاں گلاں کرنا بئی میں ہور پرنا چھڑیساں، ہور پاسے پاسے بھلا منگ دنے آں ہور پاسے۔ بے لجے بندے نوں ہوندے تاں بے لجے بندے نوں احساس ہی کسے دا کوئی نہیں۔ الٹا چنگا کیتا تے سانوں او چنگا پچھوں پے گیا۔ کسے نہ کھاتے دے نہ ہوندے سن۔ کیوں کھپدا پیا ہے تے کی ہویا ہے؟ میری بہن، میں اج ساریاں کر آیا، او بیٹھی آئی، او پریم خان دا کوئی نہیں ودا، او فرزانہ بی بی بیٹھی آئی، اس نال میں کر آیا بئی پتر نوں کوئی دانا دے، اے پتر نوں کوئی سمجھا، او بندے بندے کول ساڈی مکھاں توہین کریندا ودا، کسے نہ کھاتے دا۔ تینوں میں آکھیا بھئی اوندے نال، انہاں نال آرام نال گل کریں۔ توں مڑ کھپ کے اورا لگا۔ میں تو کسے پیر نوں نپیندے تے نہ میں پیر نپنے ہی نہیں۔ تے چاچا پریمی ٹکرے یا احمد شیر؟ احمد شیر کوئی نہیں ٹکرے، جے میں ٹکردا نا احمد شیر، تو میں چنگی دانا دیواں، نہ پریم خان ٹکرے تے نہ احمد شیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میری دھی دا کی حال ہے؟ ٹھیک ٹھاک چاچو، تسی سناؤ؟ بڑا ملنگی، اوتھے جو کھپدا رہیا تے بوک بوک کریندا رہیا تے وشل وشل۔ میں آ جانا، میں فون چا کریا یا فرزانہ نال ہولی جی گل چ، اے جیڑا کرنا میں کرنا، میں جو زبان کیتی ہوئی ہے، تے اے تینوں پتہ ہے، بھلا زبان توں میں مکردا ہاں یا مکرن والا بندہ ہاں؟ نہیں، نہیں، تسی کوئی نہ مکرن والے۔ اوئے ملک دے منہ نوں ڈھکیندے، بندے ہتھ ڈھک لیندے نیں، منہ نوں ڈھکیندے۔ میری گل سن، میں تیرے نال ترے ویری کالاں کیتیاں، تیرا موبائل بنو اگوں بند ہوندا ہے۔ پتہ نہیں تہاڈے موبائلاں نوں کہ جے نہیں رکھیندا تے نہ رکھیا کرو۔ تے نال گل اے انج ہے بھئی اساں اے، میں اس دے منہ چ نہیں سنی، مینوں ہر بندے دسی ہے بھئی او بہوں وڈا قجاک تے بہوں نواب بنیا ودا ہے۔ ہن پریشانی والی کیڑی گل ہے؟ اودا بیلی آ تے اودی اوتھے اک بہن بنی ہوئی ہے ثنا تے آصف۔ انہاں نوں آکھیا، منت کیتے تے او اللہ کیتا بھئی اوتھے گئے نوں تے انہاں منا لیا ہے۔ کوئی مسئلہ ہی نہیں، ہاں ہو گئی ہے۔ ہن ایہا گل ہے بھئی اے انہاں دو تروں دیاں چ کر چھڈنا۔ میں تانوں مسئلہ کوئی نہیں نا۔ گل تاں سن ٹھیک پیا کرنا۔ تانوں نہیں مسئلہ، بہرحال میرے لو فرض ادا کرو، مینوں کسے رپھاڑے نہ کر۔ او گل سنن میری، اے میری دھی ہے، مینوں اتر تک نہیں سکون ہونا جدوں تک میں پرنا کے گھر نہیں لا جانا۔ ہن کائی او دی وی سن کے ساریاں تیریاں مول لئیاں ہوئیاں گلاں۔ چاچا، بولنا تاں نہیں میرا بندا، لیکن میں مڑ وی ایہہ گل کردی پئی ہاں۔ بھئی، تسی تاں چلو مینوں اپنی دھی مندے ہو، لیکن تہاڈا پتر جیڑی کار کیتی ودا ہے تھیہ دے وچ، او جیڑے بندے کول بہندا ہے، اسے کول او ایں کالی ہے، او میرے معیار دی نہیں، او میرے جوڑ دی نہیں، اوندی میری سوچ نہیں رلدی۔ او گلاں کردا ودا ہے ہنے نال، حالے تیکر تاں میں اس گھر وچ پرنی کے وی کوئی نہیں گئی۔ تے پہلے ایہہ گلاں او شروع کیتی ودا ہے۔ تے ایہو جئی پورے ٹک گھر چ نہیں ایہو جئی۔ ہیں؟ میری سنے نا، جیہڑا اتھرا گھوڑا ہوندا نا، جس کھیڈن تے لگ جاندا نا، او وی کھیڈاں وکھا چھڈیندا۔ پہلے اودوں لتے کڈھدا کڈھدا وتے او صحیح ہو جاسی۔ صحیح ہویا کھلا، صحیح ہو جا۔ میری گل سن، میں تساں کرنا اوکھے ہاں۔ میں تانوں انج موار گھتنی ہے، تا زندگیاں میں شیر گلیاں دے وچ آکھسی پئے ملنگی مینوں موار گھت چھڈی۔ بھلا۔ او مینوں تیرا کوئی نوں اثر، او مینوں اس مار جاواں۔ زبان کیتی۔ اثر کوئی نہیں۔ بیلی وی، بھرا وی، سارے رشتے آ۔ اثر انہاں نوں کوئی نہیں، او سب چاہندن سور کی جانن سلاماں نوں۔ اجے تاں ایہہ اثر کوئی نہیں، الٹا دھی دے کے، بہن دے کے تے میں خوار ہوونا۔ اس نال میں اجو ہی چکا چھڈا جاواں تاں کسڑی گل ہے۔ چپ کرو۔ چاچا آہندا نہیں پیا بھئی او جس ٹائم اونوں لگام پے گئی، اس ٹائم او سدھر جاسی تے ہو سکدا ہے او بعد وچ میرے نال ٹھیک ہو جاوے۔ جدوں بیڑ لگ جاندے نا، اتلے اڈ جاندے نے، کوئی نوں وچ رہندے۔ تینوں ایویں غلط فہمی، مینوں ایہہ گل پکے سچے بندے دسی ہے۔ بھئی امن شیر تہاڈے نال وڈے توں وڈا دھوکا، ایتھے میں لکھ کے دے جتنا میں خرچہ لکھاونا اس توں۔ جتنا لکھانا ہووی لکھا، بے شک دی بے عذری طلاق لکھانی ہووے، لڑے بولے دا لکھانا ہووی، میں حاضر ہاں، جتنے لکھانے ہونے میں لکھا لئی۔ ہاں، ٹھیک ہے۔ مک گئی گل۔ ہاں۔ میں آہندا انج بالی سو بنیساں، انج بنیساں، انج بنیساں، تے پورے پاکستان وچ مثال قائم ہو جا۔ کیوں کھپدا پیا کو ہلکے والی لل۔ تساں ستے پئے بندے نوں جگایا ہے، مینوں انج نہ پتا۔ مینوں تاں پیو مرن والا آ گیا بھئی، انل تے میں تاں ہن پیا پتہ لگدا بھئی ویڑ آئی کوئی ہو جے۔ اچھا بھلا چھڈ دے۔ چاچا آہندا نہیں پیا، چاچا آہندا پیا بس سانوں اوندی تے گل تے اک واری لگنا چاہیدا ہے نا۔ تے توں اتنا نہ کھپ، بس کر۔ میں دماغ اتاں اٹھی، چاہ دا گھٹ بنا کے میں تینوں اٹھاواں تے تاں تو اٹھی بنا۔ اک سنے بہہ جاندی گسر کے، نہ کہ کام تے نہ دھندا۔ چاچا۔ چلو ہن انہاں دو تروں دیاں چ نا کلیئر کریے۔ جیڑا سامان بنیا پیا نا، جیڑا تھڑدا او میں چا دیساں، میں مڑ کسے تے احسان کوئی نہیں کرنا، اپنی دھی نوں دینا۔ تے ٹینشن کر، اتنا کھپیا۔ میری گل سن، کھپدا کوئی نہیں پیا۔ شیر دے منہ تے میں اتنی وی نہ کراں تو ڈڈو میرا دل ہے، سنیا سا توال سنیا ہو۔ کنجارا، میں تاں دس میں چھوہر واسطے کر دے تو میری بیڑی میں تینوں در دینی آ۔ اوئے، تو مار وی لے تے تو ساڈا صاحب سردار ہے، چھوہر واسطے کرے نا۔ جے چھوہر نہ کال نوں تھڑک جنے تروٹ مرو جناب چوں، میں تے تواں دے فائدے سوچ سوچ کے ہن تاں میرے وچ خون ہی گھٹ گیا۔ ہن اے نہ کری نا بھئی، او رولا درٹے ہووے کسے سوانی دے تے کوٹ دین کھڑوتا۔ نہیں، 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 کوئی۔ انج نہیں کرنا چاہیے۔ مینوں پتہ ہے۔ او ملنگی بارہاں باغاں دا طوطا ای۔ اللہ چنگا، اللہ اپنے سو مولا آباد رکھی تے تیاری کرو مائی تسی۔ بس ساڈی تیاری، تیاری، جیڑا کرنا او دی کوئی تیاری۔ ہاں۔ پریم خان، اس آکھیا اتھوں لے تے جاسیں، پر میں تے اتنا تلاں تل نہ رہن دیساں، میں ایں نکتہ نکتہ دکھائیساں۔ توں بڑا فراڈی بندہ ہے، توں اے میں میسیاں لائی ودا۔ آ میں شیر تے فرشتے وی آہندے رہسن بھئی نہیں، ملنگی نے متھے میں لگا۔ اے مینوں پڑھائی ودے نان پڑھ۔ ایکشن۔ شکر ہے میرے مولا، اے وی بھار لتھا۔ کیویں؟ کدھر جاؤں میں میرا پوتر؟ میں ادھر جاؤں ہاں بابے ول۔ کیوں؟ ملن واسطے جاؤں ہاں۔ ملن؟ شادی تے ہویا نا، تے ہن تو اچیچ تو بنا جانا ہے بھلا۔ نہیں آیا تے میں منا لیساں، بابا میرا نہیں، تیرا تاں بھرا، تینوں تے اس گل دا احساس کوئی نہیں، تے میں جاؤں ہاں، دو ترے دن اتھے رہنا وی ہے۔ تے بڑیا، ترے دن وی اجے نہیں ہوئے شادی تے، توں ایڈا کاہلا پیا کھلوتا ہے۔ تے مڑ جنہاں دی شادی ہوندی ہے، مڑ او گھروں باہر کوئی نہیں نکلدے، مڑ کو قیامت آ جاندی ہے جے بندہ باہر وگ جاوے۔ میرا پتر، ملن جاؤں تے بیگ نال لے جاؤں، تے خیر ہے۔ کپڑے نو تے لکار ہے تے ہک جتی ہے، مڑ اتھے دو دن رہنا ہے، مڑ اکو سوٹ ہی پائی رکھنا ہے مڑ میں۔ او کملا نہ سیاݨا، ایتھے بہویں نہ بہوݨ دے اس نوں۔ بہن دی ہن مڑ کی۔ بہو تاں سہی۔ بڑیا کہ ایڈا کاہلا، پر ہن شرے کیڑا شرم ہے، او کی آکھسی گئی؟ پر میں پرنا کے گھر لیندے، انہاں گلاں توں میں ڈردا۔ تہاڈا ارمان تے تہاڈے جیڑے ہن خواہشاں، او پوریاں ہو نہیں گئیاں۔ ہو گئی۔ شادی کرنی ہے میری، او ہو نہیں گئی اوندے نال، تے پرنی نہیں میں گیا۔ ہن ہور کی آہندے ہو کہ میں اوندے نال لپٹ کے بیٹھا رہواں، نال چمبڑ کے بیٹھا رہواں؟ اونوں پتہ بھی توں جاؤں؟ نہیں، اونوں کوئی نہیں پتا۔ تے اونوں دسنا اوتھے کوئی نہیں۔ مسیت تے جاون لگیا میں اعلان کیتی جاساں بھی میں جاندا پیاں پار۔ ایک تاں کنجر اگوں گل انج کریندا نا پہ باگا بندہ۔ اے ابا، ہن دس لیساں گیا کی ہو گیا اینے مڑو۔ بابے والی جاندا پیاں، میں کیڑا کویت جاندا پیاں، باہرلے ملک جاندا پیاں۔ میاں بیوی ایک دوجے دا لباس ہوندے نے، ایک دوجے کول گل دسنی پچھنی ہوندی ہے۔ ٹھیک ہے، تسی دس چھڈیا ہے، تے یا میں فون تے دس لیساں۔ مڑ۔ ہلا مڑ جا مڑی۔ ہٹن دی کریں، ہٹن دی۔ ایویں دو دینہہ بس، ترے دینہہ۔ دو دینہہ وی نہیں، اک رات گھتی تے آ جاویں۔ مڑ میں جاندا ہی نہیں، ایڈی ٹھاڈ اے، پار جاونا تے مڑ میں راتی رہ کے دوہرا جاواں مڑ۔ ہلا جاون دی سو۔ اچھا جا بابا جا۔ کی اے چھوہر دے ذہن چ چلدا پیا جے؟ میں تاں حیران تے پریشان ہاں بھئی اس تے جھٹکا پٹکا لایا تے نکلن دی کیتی سو۔ پتہ نہیں ہن سواݨی نہیں دسیا اس کو کوئی نہ، اے وی ہن گل پئی۔ او آندا تے پیا میں کوئی نہیں دسیا۔ تے ہن میں آکھیا نہیں دس کے جاویں۔ تے ہلا توں چا دسیں۔ چلو صحیح ہو گیا، اے منڈھوں کم انوکھا ہو گیا۔ امی، ہن اگ تاں مر گئی اے، ہن میرا دل اے بھئی گھر چلیے، ہن اتھوں ڈیرا بنھیے۔ اگ تے مر گئی، لیکن میں تیرے چہرے ال ادوں دی بیٹھی ہوئی ویکھی جانی اے بھئی ٹینشن چ توں ہیں۔ کی ہویا میرے چہرے نوں؟ بھئی احمد شیر جو پار چل گیا اے، ہن توں ٹینشن چ رہویں گی، ہیں؟ امی میری گل سنو، تہاڈے توں ودھ کے مینوں کوئی چیز نہیں۔ دوسرا، احمد شیر دی کمی مینوں محسوس ہی تسی کدی نہیں کروائی، تے نہ ہی مینوں احمد شیر دی کمی محسوس ہوندی اے۔ تے مینوں اللہ پاک تیرے ورگی ماں دے چھڈی، چاچے پریمی ورگا پیو دے چھڈیا، تے مینوں اللہ توں ہور کی چاہیدا اے؟ باقی ایہہ ہے، او گھر والا اے، اس دی اپنی جگہ اے، او مینوں کجھ سمجھے یا۔ وعلیکم السلام، کی حال چال اے آصف، ٹھیک اے؟ ٹھیک ٹھیک، تسی سناؤ جی، ٹھیک؟ میں وی ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کی باہر ڈیرے تے بیٹھے ہو؟ خیر اے؟ ایویں ایتھے ساجرے اگ بلیندی اے تے ایتھے ہی بہہ جویندا اے۔ توں سنا آصف، ٹھیک اے؟ میں ٹھیک ہاں، احمد شیر کو نہیں آیا، کافی دن ہو گئے، میں آکھیا پتہ کر آواں، خیر ہووے شالا۔ احمد شیر پار چل گیا بابے کول۔ تے نادیہ ایتھے آئی بیٹھی؟ کیوں، نادیہ دی شادی کر کے لے آندی اے۔ شادی کر وی لئی اس؟ ہور؟ بڑی گل اے، شہر دے باہر کی گیا، اٹھا تو شادی وی کر لے۔ میرا پوترو، اساں کسے نوں وی نہیں سدیا۔ ہاں۔ اساں چپ کیتے نکاح کیتا تے گھر۔ نہیں، او چاچا گیا اے نا یوسف میرے کول، تے میں گل کیتی آ اس نال، اس آکھیا یا ساڈے ہتھ تے پانی اگا تے یا نادیہ نال شادی کر۔ ہاں۔ تے اس ٹائم تاں ہاں کیتی آ سو خیر ہو۔ ثنا تے میں دوویں گئے سی۔ ہور سناؤ، ہن تے توں میری ہو گئی بھرجائی، ٹھیک اے؟ طبیعت سے ٹھیک اے؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ثنا دا سنا، ثنا؟ ہاں، ثنا ٹھیک اے۔ چلو ٹھیک اے، میں مڑ چلدا، میں آکھیا نہیں، توں کیوں جاندا ایں؟ احمد شیر کوئی نہیں تے ایندا مطلب اے توں ساڈے کول بہہ وی نہیں سکدا؟ نہیں، مڑ تیرے واسطے میں سوہنی جیہی روٹی بناندی ہاں، چاہ بناندی ہاں، کھا پی کے مڑ وگ جاویں۔ نہیں نہیں، کوئی نہیں، خیر، اپنے گھر اگے کش ونڈی ہوئی اے۔ نہیں، او صحیح گل کردی پئی اے۔ کھادے پیتے توں بنا تے میں تینوں جاون کوئی نہیں دینا۔ کھا پی کے مڑ وگ جاویں۔ یعنی کہ احمد شیر بیٹھا ڈیرہ، او اج ڈیرے نہیں تے اتھے بیٹھی ہوندی جگہ تے۔ الحمدللہ۔ گھر والے دے ہمیشہ نا نقش قدم تے چلنا چاہیدا۔ تے میرا گھر والا بہت اچھا اے۔ اوندے جتنے وی بیلی آندے نا، میں کسے نوں وی ایویں کدی نہیں جاون دتا، کھادے پیتے توں بنا۔ صحیح ہو گیا، بڑی گل اے، بڑی بہادری والی گل اے۔ ویسے امی، ایہہ ڈیرہ سنبھال لینا کوئی سوکھی گل تے نہیں۔ تے باقی پتہ وی ہونا چاہیدا، کوئی چھوہر نہیں، چھوہر بن کے بیٹھا ہویا ڈیرے تے۔ بالکل۔ ساڈی نو ڈیرے چلانے سوکھے تے نہیں ہوندے۔ ساڈی شادی توں دوسرے دن او گیا ہا۔ ہاں۔ ہو سکدا اے واپس آوے نہ آوے۔ توں دل نکا نہ کرو، واپس آ جاسی۔ اللہ۔ چا روٹی بنا بھرجائی، مینوں روٹی کھوا، میں شیر جانے تے میں جانا۔ آؤ امی، اگاں گھر چلیے، مڑ روٹی کھا کے۔ امی آؤ۔ ہن ڈیرے تے تہاڈے نال ہی بیٹھے رہنا اے۔ آؤ۔ 3-4 گھنٹے ہو گئے بھائی نوں گیا، حالی تک۔ آ گیا، کدے جاونا اے، پریشان ہوئی بیٹھی اے۔ خیر ہوئی، اتنا ٹائم لا چھڈے۔ او نادیہ روٹی پکاون لگ گئی، اس آکھیا روٹی کھادے بنا تے میں جاون کو نہیں دینا، مڑ مجبوراً کھاونی پے گئی۔ نادیہ؟ احمد شیر شادی نہیں کر لئی، انہوں آکھیا آسے تو شادی کر لئی اے۔ اچھا، مطلب شادی کر لئی، سانوں سدیا وی کوئی نہیں سو؟ او امی پئی آہندی اے، بھئی اساں چپ کر کے نکاح کر لیا، بھئی اساں کسے نوں سدیا ہی کوئی نہیں۔ احمد شیر دا دماغ کسے ٹائم بندا اے، کسے ٹائم نہ ہی بندا۔ تے اک میں نالے تے نال گل کرنی اے، میں انہوں کال کر لواں۔ خیر۔ میرے نال گل کرنی اے یا کال کر لواں؟ گل تیرے نال وی کرنی، تے کول نمبر ملا لیساں، اس نا رویہ کوئی نہیں نادیہ نال صحیح رکھیا ہویا اے۔ تے جتھوں تک میرا حق ہونا نا، میں نا نادیہ ورگا بندہ ہن کوئی نہیں پوری زندگی لبھنا۔ گھر کوئی نہیں، او دسدی پئی آ بھئی شادی دوئی تو نکل گیا گھروں۔ تے بہہ کے گھر کوئی نہیں آیا، او ڈیرہ سنبھالی بیٹھی اے، ڈیرے تے آئے گئے نوں چاہ پانی روٹی کھوائے بنا نہیں جاون دیندی۔ اگے نوں بہتر او ڈیرہ بنا کے رکھیا ہویا اے۔ مرداں وانگ اتھے بیٹھی ہوئی اے۔ مینوں نے کوئی کال کرن دے نا۔ ایہدے نال نہ شادی کردا تے مڑو بہتر آ۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی صاحب جی، کی حال اے؟ ٹھیک آ سر، توں سنا، فٹ ایں؟ میں ٹھیک ہاں، توں ٹھیک مینوں کون لگدا پیا اے؟ ہن بے غیرتیاں چھڈ دے، میں وڈا سارا۔ کی ہویا اے؟ کدے ہیں توں، پہلے مینوں دس۔ میں باہر ہی ہاں، میں ہور کدے ہاں؟ پر خیر آ؟ خیر ہی آ، اپنے دینہہ کڈھدا ودا، پورے کردا ودا ڈنگ۔ شرم کر لا امن شیرو، میں تینوں اک گل کراں امن شیرو، اگے تے چلو میں نہ ہی پتہ، میں انہاں چیزاں توں دور ہاں۔ نادیہ ورگا نا تے مخلص بندہ زندگی وچ کونی لبھنا۔ بس کر، بس کر، کی جا کے کوئی کھا پی آیا اوندے؟ کھا پی نہیں آیا، میں اج گیا ہوں تیرا پتہ کرن۔ خیر مینوں تاں کوئی نہ پتہ توں پار ہے یا کوئی توں شادی وی کر لئی، توں سانوں دسیا نہیں۔ تے اس توں بعد او پورا جیویں اک مرد بیٹھا ہوندا نا، ڈیرے تے بیٹھیا، معلوم ہوندا ہے مرد بیٹھا ہویا، تیرا ڈیرا چلائی بیٹھی۔ مطلب ہے؟ کی مطلب کی؟ توں اپنا اک وار ڈیرا ویکھیں۔ اے بندے دے پتراں عزت کردی تیرے۔ میں حالی تائیں بیٹھی ہوئی ہے اتھے ہی ساڈے بوہے تے۔ بوہے تے او بیٹھی، پر او بوہے دی سردار بن کے بیٹھی، توں آ کوئی غیرت کر جا۔ ہر میں تاں آکھیا اتنا عرصہ ہو گیا ہے، منہ تے لگ گئی اس میرے ولوں تے کتے سر لے گئی ہوسی واپس ماں پیو دے بوہے تے وگ گئی ہوسی۔ حالی نک وڈھی اتھے ہی بیٹھی ہے۔ اے امن شیر، تیری سوچ، تیرا ناں روشن کیتی بیٹھی ہے پورے تھیں چ۔ اس ڈیرہ ایڈا وی آئی پی بنایا، ہر آئے گئے نوں، تیرے رشتہ دار ہے، تیرا دوست ہے، روٹی کھوانی، عزت دینی کہ امن شیر نوں کوئی بندہ گلہ نہ دیوے۔ تینوں اوندے وچ کیہڑی چیز ہے؟ حیرانگی والی گل ہے بھائی۔ تینوں اوندے کیہڑی اکھاں میں نظر آندی، رنگ کالا ہے تاں ہی توں۔ میں تاں تیری گل سن کے حیران تے پریشان آ کھلوتا کہ او نادیہ پورا گھر چلائی بیٹھی ہے۔ پورا گھر چھوڑ، او تیری بھوئیں دا سارا کر رہی ہے، او تیرا ڈیرہ اس ایڈا وی آئی پی بنایا، میں تاں ویکھ حیران رہ گیا۔ مڑ اس مینوں روٹی کھوائے بنا آون نہیں دتا، اس آکھیا روٹی کھا کے جانی ہے بھائی۔ میں مڑ روٹی کھادی ہے، مڑ اس مینوں ساری گل دسی، میں کہ جنے او شادی دوئی دوار وگ گیا ہے۔ تے میں اے نہ بعد کوئی بندہ آکھے پیا ہوندا ڈیرہ تاں اتھے کتے بھونکدے پئے ہن۔ آصف، تیری گل سن کے یار، مینوں تے خود توں بڑی شرمندگی ہو رہی ہے۔ توں شرمندگی کائی نہ کرو، تے توں عزت نال گھر آ تے اوہدے نال پیار سلوک نال رہو۔ جے اگر تیرے کنڈ منگوں تیری اتنی عزت بنا سکدی ہے، تے تیرے ہوندیاں کتنی عزت تیری بنائی سی؟ صحیح گل کردا پیا آصف توں۔ میں تاں سن کے ہکے تے بکے، میں تاں آکھیا، میں فون ہی کدی نہ سنیا مر کے پچھلے دا، تے میں تاں تیری گل سن کے حیران ہو گیا۔ نہ کال کر، توں آکھ میں وگا نہ تے ملدے ہاں۔ اے کوئی تھیں چاہے تیری واہ واہ ہوئی پئی ہے یار۔ اچھا، پتہ تاں کر۔ ٹھیک ہے آصف، میں بھائی واپس آ جانا۔ چلو ٹھیک ہے۔ اللہ کیتا گل تاں کی من گیا؟ من گیا ہے۔ بے عقل ہویا نا، ذری ذری گل لے کے بہہ جاندا ہے۔ چل ٹھیک ہے، چلیے گاں گھر، توں اتھے آ کے بہہ جائیں باہر، خیر آ۔ تیرا انتظار کردی پئی آں۔ چھوہر دے ہتھاں دی مہندی لہہ گئی، تیری سرخی نہ لتھی۔ ہن لا چھڈ۔ میں کہ او چھوہر مینوں لوا چھڈدی ہے، میں لا لینی۔ امی ابو، میں نا سارا گھر دا کم شم کر لیا ہے۔ ہاں۔ تے ایویں نا میں بھائی واسطے اداس ہوئی ودی ہاں۔ تے میں اونوں مل کے نا گھنٹے ڈیڑھ تیکر واپس آ جاساں۔ جے اگر مینوں اس نہ آون دتا، تاں وی میں تہانوں دس دیساں مڑ۔ میری دھی، میں تاں آہنا بھئی کل وگ جاویں۔ کل نہیں ابو، میں ہنے وگ جاندی ہاں۔ کوئی ضرورت نہیں تینوں کدے جاون دی۔ تے اگر جانا وی ہے نا، تے تیرا گھر والا آ گیا، ٹھیک ہے نا، میرے نال توں رل کے جاونا۔ تہاڈی بے عزتی بنسی تھیں اچ او بھئی کالی سوانی نال ٹریا ودا تے او وی اچھی گل نہیں، تہاڈی بے عزتی تاں نہیں نا کروانی میں۔ اگے تے میری عزت بنی پئی ہے، تینوں چھڈ کے وگ گیا، تیری پرواہ نہیں کیتی۔ اے میری تھوڑی بے عزتی ہے، اللہ دے بندیا، کہ اک ایڈی چنگی عورت، وفادار عورت، میرا گھر، میرا سارا کاروبار، میرا سب کجھ سنبھال کے بیٹھی ہوئی ہے، تے میں نامرداں وانگ اپنی بیوی نوں چھڈ کے تے تری جگہ تے جا کے بہہ گیا۔ اے میری بے عزتی تھوڑی ہو رہی ہے سارے جہان دے وچ۔ نادیہ، توں میری اکھیں کھول چھڈیاں نیں۔ یقین کر جا، مینوں ہک ہک بندہ تیری گل دسدا رہیا کہ او نادیہ جیہڑی کدی گھر وچ کم نہ کریندی، ایتھے آ کے کہیاں تک، پھوڑیاں تک، سارے معاملات، بلکہ ڈیرے تک چلیندی پئی ہے۔ امن شیرو، میرا فرض آ، تہاڈی بیوی آں میں، تے اس گھر نوں سنبھالنا تاں میرا فرض ہے اور میرے ماں پیو دا حکم ہے۔ تے نالے جدوں میں اس گھر وچوں آئی ہاں نا اس گھر، میرے بھرا مینوں اکو ہی گل کیتی آ، تیرا گھر والا تینوں اچھا سمجھے نہ سمجھے، تینوں کالی سدے، تینوں مکالی سدے، تینوں کسے نہ کم دی سدے، توں اپنا گھر وسانا ہے۔ اپنے پیو موئے ہوئے دی قبر نوں ویکھنا ای، تے میں اپنے پیو دی قبر نوں ویکھدی پئی ہاں۔ توں اپنے موئے ہوئے پیو دی قبر نوں وی ویکھیا تے توں اپنے خاندان نوں وی پچھوں جیہڑا ہے نا، اس دی وی جیہڑا نا توں ویکھی ہے کہ میرا او خاندان پنیوے نا۔ توں واقعی نسلی تے اصلی عورت نکلی ہے۔ شالا تیرے ورگیاں عورتاں ہر بندے دے نصیب وچ ہوون تے میرے ورگے بدقسمت مرد کسے عورت دے نہ ہوون، جیہڑے مطلب عورت دی کوئی عزت، کوئی قدر نہیں کریندے۔ کرو، اس طرح دی گل نہ کرو۔ احمد شیر، ڈیرا ویکھیا ہے؟ سارا کجھ ابا ویکھ لیا۔ اس نوعیت تے ہن تک چپ رہیا پئی مڑ سہی، مڑ سہی، کداں توں مڑ آوسیں۔ جے توں مڑ آیا نا تے تینوں احساس ہو گیا ہے۔ اس بیوی ورگی تیری بیوی کائی وی نہیں ہونی۔ بالکل ابا، اللہ پاک ہر کسے نوں ایہو جیہیاں نوہاں دیوے، جیہو جہی تینوں اللہ پاک نوہ دتی ہے۔ آمین۔ اچھا ٹھیک ہے، تسی اپنی غلطی یا مینوں تسلیم کر لیا نے نا۔ ہن تساں جتھے جانا، تیرا گھر والا تیرے نال، تیرے دم نال ہوسی گیا، تینوں فکر کرن دی کوئی ضرورت نہیں، کدی وی تینوں چھڈ کے نہ جاساں گیا۔ چلو تے میں تے اگلی غلطی دی ہتھ جوڑ کے معافی نہ، معافی نہ منگو، میرے واسطے بڑی خوشی والی گل ہے۔ تے دوسرا اے بیگ ہن میں اتھے لکانا ہے جتھوں تہانوں جلدی لبھے نہ۔